السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جو ایتھے تسی دیکھ دے پئے ہو ساڈا دیس پنجاب ٹی وی، جدہ کہ میں روز ویراں لئی کوشش کرنا ہے خوبصورت تے جناب اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہونا ہر روز دی نسبت، اپنے ویراں تے پراواں تے دوستاں لئی ویڈیو اج وی لے کے حاضر ہاں۔ امید کرنا میری ہر روز دی ویڈیو طرح میرے دوستاں تے پراواں تے میرے ویراں ضرور پسند آئے گی۔ باقی دوستو لین دین نصیب ہوندے نے تے جناب تہاڈا ویر تہانوں سوہنیاں تے ستھریاں چیزاں دکھاندا، پیور نیلی دیاں چوٹیاں نے دوویں پہلا پہلا سوا ہے جناب، تے کنا دودھ ہے کی حساب کتاب ہے وہ مالک تو پوچھیں گے۔ پہلے میرے کیمرہ مین صاحب تہانوں پہلے نمبر والی دکھان گے، ایک نمبر دی ٹوٹلی شاہ کالی چوٹی ہے، پہلا سوا ہے ورلا چھان مٹھ پر وانا بڑا سونا تے ستھرا پیور نیلی دی کڈی دی مجھ ہے جناب۔ باقی دوستوں لینے دے نصیب ہوں گے نا تھوڑا ویر تہانوں چیزاں سوہنیا تے ستھرا ستھریاں تے گرنٹڈ دکھاندا ہے دوستو، باقی لینے دے نصیب ہوں نے حوانہ بڑا گٹ گٹ کا ورل جناب سونے حوانے تے جناب لی مٹھ پر تھن تے حوانہ جناب پھٹے لائی کھڑی ہے ادھر تنی تک ہے ادھر سو کی سار تک حوانہ لایا ہے چوٹی نے پہلن ہو کے تے بڑا سونا تے ستھرا حوانہ ہے دوستو، باقی لینے دے نصیب ہوں نے تھوڑا ویر تمہیں چیزاں سوہنیاں تے ستھریاں دکھا دے دوستو۔ باقی جن دے میرے ویر تے نصیب چلے جانی انہیں تے جتھے دا دانا پانی لکھا ہے بیچاریاں دے انہوں نے اتنے جا کے کھانا ہے باہر، میرا کام ہے کہ اپنے ویران تسلیاں کرانیاں تے چیزاں جناب گرنٹڈ دکھانیاں۔ باقی دوستو لینے دے نصیب ہوں نے ہر چیز دے تسی اپنی تسلیاں کرنے، انگ انگ میرے کیمرہ مین صاحب دکھا رہے ہیں، عقاب دی نظر نہ تم دکھا رہے ہیں دوستو، باقی لینے دے نصیب تے میری جان میرا ویر آیا تھوڑا جہا گانی تو پھڑ کے تھوڑا توڑی ٹوٹی گانی تو پھڑ کے نا تھوڑا جہا کھلا کر کے توڑی ٹوٹی دودھ کنا ہے ساری گل میں مالک تو پوچھاں گا۔ انگ انگ تسی دیکھ لیا ٹوٹلی شاہ کالی ہے چوٹی، ایک بھی وال سفید نہیں چوٹی دا، ٹوٹلی شاہ کالی ہے۔ یہاں کی حساب کتاب کی مول ہے میں مالک تو ہونے پوچھاں گا، ایک نمبر ہے۔ یہ مگر کی ہے؟ یہ مگر کی بھی رہے یہ مگر کٹی ہے، یہ کٹی کنے دنوں کی سوئی مجھ دو دن کی سوئی دوستو، ناڑو ہال بھی نال ہے تے باقی میں اندا کی حساب کتاب کنا دودھ ہے میں مالک تو پوچھاں گا۔ السلام علیکم بھائی جان، نام کی بھائی جان؟ بھائی جان میرا نام شاکر ہے۔ بھائی شاکر سچی نے گلاں کرنے جو اوریجنل دودھ دینا او دسنا ہے بچے نو کنا چھڈ کے تے اپا چوا سکیے، کل اے نہ وے اپن گل دینی آوے اس ٹائم اے بولے دے وچ تے دودھ کنا کر دتی اے؟ ماشاءاللہ جی 10 تو 11 کلو بچے نو پیاگ کر دی۔ کنا بچے نے اک تھن چھڈ؟ اک تھن بچے نو چھڈ، تنا چو اپا جناب علی 10 5 کلو اس ٹائم 5 کلو اس ٹائم سکون نہ چوا سکیں انشاءاللہ جی انشاءاللہ، پکی گل پکی گل ہے میں بولے چے گی۔ اچھا بولے چے تے پیار محبت ضرور کرنا ہے جناب۔ جی دوسرے نمبر والی وہ بھی میرے کیمرہ مین صاحب دکھا دے، یہ بھی پہلے سوئے مگر کی مگر کٹا ہے جی دوستو، اے دوسرے نمبر والی مچھ بگی ہے، چارے کھور جناب علی شاہ کالے بس مچھ بگی ہے تے جڑا جناب علی ہے اندا اپنا تھوڑا کھلی سفید آندی پی تھن چڈا بڑا سونا چوٹی دا مٹھ پار اسی چوٹی طرح، اور جناب وانا سونا تے ستھرا بڑا تے جناب ہر چیز تہاڈے سامنے ٹیڈا چین ہلکا جہاں دا دیکھ دے پے او مچھ بگی ہے چوٹی دی، اکھاں جڑیاں نے اکھاں دے وچ جناب دوواں دے وچ ہی ککریاں نے، بڑی سونی تے ستھری چوٹی ہے۔ اگاڑی دا ویر لئی میرے کیمرہ مین سب دکھان گے تنیاں کوڑیاں تو پاک چوٹیاں تے جناب لئی باقی دوستو لینے دے ویر تہانوں چیزاں جناب گرنٹڈ تے سونی تے ستھریاں دکھان دے، اے بھی ایک اڈی دی ہے اور نکی جی وکھی دی ہے اسی چوٹی طرح، باقی دوستو لینے دے نصیب انشاءاللہ تعالی۔ انگ انگ تہانوں میرے کیمرہ مین سب دکھا رہے ہیں دوستو، بچہ چھڈ دے تے ایک واری اینوں لے جا پرا پرا چلا این تو پرا کیمرہ مین صاحب تھوڑے تھلے پیچھے دکھاؤ مائی لو یو صاحب تسلی نہ، یہ چیز میرے ویر دیکھتے پے نے انگ انگ چوٹی کا دیکھتے پے نے، باقی دوستوں لینے دے نصیب ہوں نے تھوڑا ویر تمہیں گرنٹڈ چیزاں دکھا ہے کچھ بریک چوٹیاں دیا بڑی سویا تو سدری، باقی یہ کی حساب کتاب یہ بھی پوچھیں گے۔ یہ مگر کہڑا کٹا ہے جی؟ یہ مگر وہ کٹا ہے جی، یہ بچے کا بھی نہ یہ بچے بھی دکھاؤ ساریاں تسلیاں کراؤ، باقی میں ہر گل کراں گا مالک نال۔ السلام علیکم بھائی جان، وعلیکم کی حال چال ہے بھائی جان؟ جی میں ہوندا تاں اوندی سونی جی گل کیتی نا میرا بھرا، اوویں ایندی کرنی جو ایندے تھلے ریجنل دودھ دینا او دسنا اپا، ٹھیک ہے؟ ہاں جی جو ایندے تھلے ریجنل ہے او اپا بہتے بچکاٹ نہیں مارنی، ای وی ہلے بولے چی؟ ہاں جی بولے تے۔ اچھا ای وی بولے چی؟ نالو اے دے بچے دے۔ اچھا جی بچیاں دے نال نے، ایندا جناب علی جڑا مقبول جڑا پچواچ سکی دو دسنا، ای اپا بہتے جھوٹ نہیں مارنے میرا ویر، جویں لوگ آ دے نے انا دو دے انا دو تے بھائی جی جی بولے تے کہ انشاءاللہ دو دن دے تھلے ہون جڑا سا ہیگا نا بچے نے اک تھن پیا کے، ہاں جی ایندے تھلے جی دوواں ڈیماں دا 9 تو 10 کلو دودھ، 9 10 کلو 9 کلو اپا ایزی چوا، ہاں ایزی چوا ٹھنڈا، ٹھیک ہے ٹھنڈا دودھ، ہاں جی اوندا وی ٹھنڈا اپا 10 چوا سکنے دا 9 چوا، ہاں جی
جناب تسی دیکھ لیا دوواں چوٹیاں دی میرے کیمرہ مین صاحب نے تہانوں کرا دیتے ہیں تسلیاں دوستو باقی لینے دے نصیب ہوندے نے ساڈے کہ اسی محنت کرنے آ باہر پھرنے آ جتھے سانو ستھری چیز جسے اسی اون دی ویڈیو لے کے ویراں لئی حاضر ہونے ہیں جناب علی صبح تو فری دا جتھے باہر ج چنگی شے ہوے اون دی ویڈیو تہاڈا ویر تہاڈے لئی لے کے حاضر ہوندا ہے جناب مجھاں تک کر کر تے بوئے بوئے کھڑے نے چنگیاں مجھاں ویکھن لئی لبن لئی ٹائم لگدا ہے میرا وی تے جناب لبدیاں جا کے نے کوئی 10-20 پنٹ پھیر کے تے باقی دوستو لینے دے نصیب ہوندے نے اگر میری اج والی ویڈیو پسند آندی ہے یوٹیوب تے جاؤ ساڈا دیس پنجاب لکھو نا سبسکرائب کرو بیل آئیکن دا بٹن ضرور دبایا کرو کہ ہر آنے ویڈیو دا نوٹیفیکیشن میرے ویراں تے دوستاں تک بآسانی پہنچ سکے کوئی میرا ویر لینا چاہندا میرا رابطہ نمبر ایسا 0324029695 آئی میرا واٹس ایپ نمبر آئی میرا رابطہ نمبر ان شاء اللہ تعالیٰ نئی ویڈیو نال ضرور ہوواں گے حاضر اپنے میزبان محمد جوید نے تو اجازت اللہ نے گوان پاکستان زندہ آباد